پاکستان وچ سیاسی محاذ گرم اے، کدی اک اگے تے کدی دوجا۔ پی ٹی I تے پی ڈی ایم دی گولہ باری وچ ایتکی ٹارگٹ عمران خان تے سب توپاں دا رخ اوہدے ول۔ ویکھو ہن جال وچ آئے یا بھن زنجیراں اوہ جائے۔ دھیانی روے، ایس ویلے سیاسی بساط تے جو چالاں چلیاں جا رہیاں نیں، اوہ وی اپنی تھاں اک تاریخ اے۔ محاذ وی کئی نیں۔ اک پاسے پی ڈی ایم دے ترجمان کہندے نیں پرویز الٰہی وزیر اعلیٰ نہیں رہن گے، تے دوجے بنے پرویز الٰہی دا جواب آؤندا اے، گورنر پنجاب ولوں اعتماد دے ووٹ دا حکم غیر قانونی اے، نہیں مندے۔ جو گورنر نے آرڈر دیا ہے، ہم اس کے آرڈر کو مانتے نہیں ہیں، وہ تو الیگل آرڈر ہے۔ اودھر عمران خان دا دعویٰ اے کہ اٹھ ضمنی الیکشن جتن دے بعد میرے قتل the plan بنایا گیا۔ دوجے پاسے ممنوعہ فنڈنگ کیس they وچ ودھا ہویا۔ عمران خان نوں تفتیش وچ شامل ہون دا حکم ہویا، نال ہی اوہدی عبوری ضمانت وچ 31 جنوری تیکر توسیع کر دتی گئی۔ محترمہ جسٹس رخشندہ ہوراں دا کہنا اے کہ آؤندی سنوائی اتے عمران خان پیش نہ ہوئے تے عدالت کیوں نہ عبوری ضمانت دا فیصلہ واپس لے لوے۔ ایس حالات وچ پی ڈی ایم دا زورِ بیاں ایہو ہی اے کہ معیشت دے بحران دی اصل ذمہ دار پی ٹی I دی پچھلی حکومت اے، جد کہ پی ٹی I سارا مدعا پی ڈی ایم تے وزیر اعظم شہباز شریف اتے پا رہی اے۔